بسم اللہ الرحمن الرحیم والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی سورۃ التوبہ اس دی ایک آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرد اور مومن عورتاں انہاں دا بعض دا مددگار ہے۔ یأمرون بالمعروف، اے لوگ نیکی دا حکم دیندے نے، وینہون عن المنکر اور برائی تو منع کردے نے، ویقیمون الصلاة ویؤتون الزکاة نماز قائم کردے نے اور زکوٰۃ ادا کردے نے، ویطیعون اللہ ورسولہ اور اللہ اور اس دے رسول دی اطاعت کردے نے، اولئک سیرحمهم اللہ، رب فرماندا ہے کہ اے او لوگ نے جنہاں تے ان قریب میں رحم کرانگا۔ ان اللہ عزیز حکیم، بے شک اللہ کریم دی ذات غالب حکمت والی ذات ہے۔ اس آیہ کریمہ دے مطابق مسلمان مرداں دے اور مسلمان عورتاں دے آپس وچ ایک دوسرے دے دوست اور دینی محبت اور الفت رکھن دا اور ایک دوسرے دی مدد کرنے دا تذکرہ ہے۔ اس کے بعد اللہ کریم نے ارشاد فرمایا ہے کہ اے لوگ اللہ تبارک و تعالی اور اس دے رسول تے ایمان لیاؤندے نے اور اس دے نال شریعت دی اتباع دا لوکاں نوں بھی حکم دیندے نے، خود بھی پیروی کردے نے، شرک اور گناہاں دے کماں تو خود بھی رکدے نے، لوکاں نوں بھی منع کردے نے، فرض نمازاں پابندی دے نال ادا کردے نے، زکوٰۃ فرض ہو جائے اس نوں پابندی دے نال شرعی تقاضیاں دے مطابق ادا کردے نے، اور اللہ تبارک و تعالیٰ دا اور اس دے رسول دا ہر معاملے وچ حکم مندے نے۔ انہاں صفتاں نال جڑا مومن متصف ہوئے گا اللہ تبارک و تعالیٰ اس تے رحم فرمائے گا اور اس نوں دردناک عذاب تو نجات عطا فرمائے گا۔ اس دا پہلا حصہ سی والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرد اور مومن عورتاں یہ آپس وچ ایک دوسرے دے مددگار نے۔ مومن کتنا ایک دوسرے دا مددگار اور خیر خواہ ہونا چاہیے۔ حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آپ کو حدیث پاک روایت ہے
آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے المؤمن للمؤمن کالبنیان یشد بعضہ بعضا، مومن دوسرے مومن واسطے اس عمارت دی طرح ہے جس عمارت دے بعض حصے نے بعض حصے نو اپنے نال جوڑ کے مضبوط کیتے ہویا ہے۔ یعنی یہ دیوار ہے، دیوار ظاہر اینٹاں وغیرہ دی بنی ہے، ایک اٹ دوسری اٹ نو مضبوط کر رہی ہے۔ مومن بھی ایک دوسرے دا اسی طرح مددگار اور جڑ کے رہنے والا وے، اور اس دے نال نال مومن دوسرے مسلمان دا کتنا بھلا چاہتا وے۔ حضرت سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا مسلمان بندے دی آپس وچ دوستی، آپس وچ ایک دوجے نال رحم دل بن کے رہنا، شفقت دے نال رہنے دی مثال ایک جسم دی طرح ہے کہ انسان دے جسم وچ اگر کوئی عضو بیمار ہوندا ہے تے پورا جسم اس عضو دی بیماری دی وجہ تی بے چین رہندا ہے۔ اگر ایک مسلمان نو کوئی تکلیف پہنچے دوسرا مسلمان بھی اس نو اپنی تکلیف سمجھ کے بے چین رہے تو حقیقی مسلمان ہے، وہ کامل مسلمان ہے۔ کیونکہ نبی کریم علیہ السلام نے اس حدیث پاک وچ فرما دیتا ہے کہ مومن ایک جسم دے مانی دے، اور جسم دا کوئی حصہ بھی اگر تکلیف وچ ہوندا ہے، مثلا بندے دا اگر اکھاں نو تکلیف ہے او بالکل بے چین ہے، اسی طرح او دے کسی بھی ہوری جسم دے حصے نو تکلیف ہے، تکلیف ایک حصے نو ہے لیکن بے چین پورے دا پورا انسان ہے۔ اسی طرح بندہ مومن دوسرے بندہ مومن واسطے خیر خور بے چین بن کے رہے گا تو اللہ کریم اس نو کامل ایمان والیاں دی لسٹ وچ شمار کرے گا۔ اور اس تو اگلی چیز ہے کہ مومن نیکی دا حکم دے گا، برائی تو منع کرے گا، کیونکہ اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر امت محمدیہ دی جڑی خوبی بیان فرمائی ہے او خوبی اے یہ کہ اللہ تبارک و تعالی نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس تعمرون بالمعروف وتنہون عن المنکر، اے پیارے محبوب علیہ السلام دی امت تسی بہترین امت ہو کیونکہ تانوں لوکاں دے نفع واسطے پیدا کیتا گیا وے، اور تساں نیکی دا حکم دیندے ہو اور برائی تو منع کر دے ہو۔ ان نیکی دا حکم دینا اور برائی تو منع کرنا اے بندہ مومن دی صفت ہے، لیکن اج کی ہے کہ انسان بعض دفعہ سہولیات دی خاطر فکر آخرت تو اپنے آپ نو غافل کر بیندا ہے، حالانکہ انسان اس دنیا تے رہ کے اس نے آخرت دے واسطے ذخیرہ کرنا نیکیاں دا، لیکن اگر وہی انسان آخرت دے واسطے ذخیرہ نہیں کرے گا تو آخرت وچ اس نو نقصان ہوئے گا۔ اسلام کدی بھی مسلمانوں نو اس چیز دی ترغیب نہیں دیندا کہ اے معاشی ضروریات نو پوریاں کرن واسطے بس جی ایک الگ کونے چ بیٹھ کے اللہ اللہ کرن دے انہاں دی معاشی ضروریات پوریاں ہو جاندیاں، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی کہ بندہ مسلمان واسطے فرض نمازاں تو بعد سب نالو اہم فرض رزق حلال کمانا ہے۔ رزق حلال کمایا کس طرح جائے گا؟ بندہ مومن اس نو شریعت دے مطابق کمائے۔ ایک بندہ ہے او اگر چوری دے ذریعے، ڈاکہ دے ذریعے، رشوت دے ذریعے یا شراب بیچ کے یا اسی طرح جوے کھیل کے وہ کمائیاں کماندا ہے تو اس نے کما تے بظاہراً مال لیا ہوئے گا دنیا دا،
لیکن اس نے ناجائز اور حرام کمایا جس دا نتیجہ اس نو اس دنیا تے بھی ملے گا اور آخرت وچ بھی اس دا نقصان اس نو اٹھانا پئے گا۔ دنیا وچ اے ملے گا کہ جس وقت کوئی انسان حرام اور ناجائز کمائی کھائے گا اس دا دل اتنا سخت ہو جائے گا وہ بندہ رب دی یاد تو غافل ہو جائے گا۔ حالانکہ اگر بندہ مومن اپنا کمانے دے دوران شرعی احکامات دی خلاف ورزی نہ کرے تو او دے واسطے کمانا بھی عبادت بن جاتا ہے۔ لیکن اگر او بندہ مومن گناہ دے ذریعے فسق و فجور دے ذریعے کمائے گا تو او اس دے واسطے نقصان ہے، کیونکہ اس امت دے سب نالوں وڈے تاجر حضرت سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ یہ او تاجر نے جنہاں نو نبی کریم علیہ الصلاۃ والسلام نے سپیشل دعا دیتی سی انہاں دی تجارت دی برکت دی، لیکن اے لوگ رب دی یاد تو غافل نہیں ہوئے۔ تو پتہ یہ چلتا ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے پسند سی میری امت اپنی معاشی ضروریات نو پورا کرے، لیکن جو شریعت دا دائرہ دسیا اس دے اندر رہ کے، کیونکہ جس وقت اس دے اندر رہ کے کرن گے رزق حلال طیب ہوئے گا، او جسے خود کھان گے بچیاں نو کھلان گے او دے اثرات اچھے ہون گے۔ حضرت امام دمیری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے اپنی کتاب حیات الحیوان الکبریٰ دے اندر لکھیا ہوئے کہ انسان جس جانور دا گوشت استعمال کرے گا اس دے جسم وچ اسے جانور دیاں عادتاں بن گیاں۔ وہ لکھتے ہیں اگر کوئی بندہ خنزیر دا گوشت کھائے گا جو خنزیر دی عادت ہے وہ اس انسان وچ بھی آئے گی۔ انہاں لکھیا کہ خنزیر دی سب نالوں خطرناک اور بری عادت ہے وہ بے حیا ہوندا ہے، اور جیڑا انسان خنزیر دا گوشت استعمال کرے گا اس دے اندر بے حیائی دا جذبہ زیادہ بیدار ہوئے گا، وہ بندہ گناہاں دی طرف زیادہ جائے گا۔ اسی طرح وہ فرماندے نے کہ اگر کوئی بندہ حلال جانوراں دا حلال ذریعے نال انہاں نوں کما کے گوشت استعمال کرے گا تو اسے جانور دیاں عادتاں اس دے جسم وچ آن گیاں۔ تھلے آ کے وہ لکھدے نے کہ نتیجہ اے وے کہ اگر کوئی بندہ اور کسی بھی قسم دی حلال کمائی طیب کھائے گا وہ دے جسم وچ اچھے اوصاف پیدا ہون گے، اور اگر کوئی بندہ حرام ذریعے نال کوئی بھی کاروبار کردا ہے یا ویسے معاملات اپنے کمائی دے کر کے خود کھاندا یا بچیاں نو کھلاندا ہے تو اس دے جسم وچ برے اوصاف ہون گے۔ اسے چیز نو مد نظر رکھتے ہیں امام سیدی شاہ احمد رضا ہاں بریلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے اپنے بچیاں نو ہمیشہ حلال طیب کمائی کھلاؤ، اگر تساں انہاں نو حرام کمائی کھلائی تو انہاں دے وچ بریاں عادتاں پیدا ہون گیاں جڑیاں تواڈے واسطے بھی نقصان دہ نے اور انہاں واسطے بھی نقصان دہ نے۔ تواڈے واسطے اس طرح نقصان دہ نے کہ اے دنیا تے تواڈے نافرمان بن جان گے، اور اج اولاداں دی نافرمانی دے کئی اور اسباب نے، لیکن ایک مین سبب یہ بھی ہے اساں اپنے رزق پاکیزہ نہیں رکھے۔ جس وقت اولاداں رزق پاکیزہ نہیں کھان گیاں انہاں دے اندر بے حیائی دا فروغ ہوئے گا، اور بے حیائی دا فروغ دا نتیجہ یہ وے کہ اولاداں نافرمان ہو جان گیاں۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔